پالئیے تھل سٹیے نا جے کر یار دینا بدی ملے سونے جھوٹا لے لئے پیشان ہٹی مانا فرمایا میرے بیٹے جاؤ بیٹا گیا لڑدے ہیں جناب جس ویلے فوجیاں نو پھر دوڑا دیتا انہاں پتھر مارے دور تمہیں جنیک دے ذریعے ایک پتھر آپ دی پیشانی میں چاہے آ کے لگے پھر جناب اعلیٰ آپ زمین دے ہوتے گرے شہید ہو گئے اور آپ نے فرمایا ایک دنیا گوار ہوئے اس گل دے ہوتے اساں پشت دے زخم نہیں کھا دے اساں پیشانی تے سینے دے خون نال ہتھاں تے مہندیاں لائیاں نے اسی دنیا نو دسے آئے اسی رسول اللہ دے نام تے قربان ہونا لے آپ شہید ہو گئے آپ دی لاش نو حرم دے اندر خانہ کعبہ دی دیوار دے نال 8 دن تک لٹکا دیتا گیا 8 دن تک دفناون بھی نہیں دیتا حیرت دی بات ہے کہ لاش لٹک رہی ہے دفناون نہیں دے دے تے جناب تازہ خون بھی ٹپک رہے ہیں خون بھی جو خوشبو بھی آ رہی بندے سوچ دے نے مولوی صاحب اتنی دیر تک کدو لاش رہی ہے اتنی دیر تک تیرے گوشت ڈگ جاندہ ڈھانچے رہ جاندے نے مولوی صاحب اتنی دیر تک کدو لاش باقی رہنی ہے میں کہ عبداللہ بن زبیر تے رسول اللہ دے سیابی حضور دی لعاب دہن انہاں نو ملی انہاں دیاں تے شانہ اچھیاں مولا حسین دیاں تے شانہ اچھیاں حضور دے کندیاں دے سوار تے جنتی جمانہ دے سردار کربلا دے شہیدہ دیاں شانہ اچھیاں اساں تے صدیاں بعد جناب انہاں پاک ہستیاں دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلام صدیاں بعد دیکھے پر وچ فرق پہ جانا اے خاصاں دار تے آمادار کفن میں لال نہیں ہونا محمد دے غلام قبر وچ فرق جنہیں بندے اس حساب دی آواز آئے قبر وچ فرق پہ جانا اے خاصاں دات قبر وچ فرق پہ جانا اے خاصاں دات آمادار کفن میں لال نہیں ہونا محمد دے غلام دار بس جناب علائی پیغام دینا ذرا تصور کرو لاش 8 دن تک لٹکی رہی تے کسی عورت نے آکیا کہ اماں جی تیرے پتر نو دفناون نہیں دے آئے تیرے پتر نو اماں کہنی ہے میں نے لائے چلو نظر کمزور ہو چکی ہے حد درجے دی ایک مائی صاحبہ دا ہاتھ پکڑ کے آئی ہیں تے پتر دی لٹک دی لاش تے پیر پکڑے آئے ہائے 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 ماں تے پھر ماں ہی ہیں میاں محمد بخش فرمانے کہ باغاں دے وچ ہریل توتا اڑدا ڈالی ماں باج محمد بخشا کون کرے رکھوالی ماں یہ آکے پتر دے پیر پکڑے تے پیر پکڑ کے اپنے بیٹے نل گل کی تھی ہاں عبداللہ تیری ماں ایک گل پچھڑ آئی ہے میں نے جواب تے دے جدو رات دا پچھلا پہران دا ہے ادو اٹھاں دے سوار بھی اتر پہنے نے ادو ڈاچیاں دے سوار بھی اتر پہنے نے میرے بچے اس ویلے خچنہ دے سوار بھی اتر پہنے نے آج 8 دن گزر گئے نے میرا سولی دے سوار اجے نہیں اترے میرا سولی دے سوار کدو اترے گا اس سوار دے اترن دا کدی ٹائم آئے گا کہ نہیں آئے گا کدو ٹائم آئے گا ایک گل کی تھی نال کھلوتی مائی رو پئی میں نے کہا اماں تیرے پتر دا افسوس لگیا فرمایا خبردار افسوس نہ کر میں نو مبارک دے جڑی نیت کر کے پتر پالیا سی تو کی سمجھنا ہے
کہ تو میرے بیٹے دا بڑا نقصان کر دیتا ہے، تو دس کہ دنیا قیمتی ہے کہ آخرت قیمتی ہے؟ تو یقینی طور تے آخرت قیمتی ہے۔ آپ نے فرمایا تو میرے بیٹے دی دنیا خراب کی تھی تے میرے پتر نے تیری آخرت خراب کر دیتی۔ گل صرف اتنی ہے پیارے ہو کہ مسلمان بیٹیاں انہاں دیاں کنیزاں نے، انہاں دیاں نوکرانیاں نے جنہاں نے اپنے پتر دیکھ کے بھی دین دے تے پہرا دیتا، جنہاں اپنے بچیاں دے ٹکڑے دیکھ کے بھی دین دے تے پہرے دی گل کی تھی، اور صدیاں بعد اسی پھر منظر دینا کجے کدی ٹائم آئے گا کہ نہیں آئے گا، کدو ٹائم آئے گا ایک گل کی تھی، نال کھلوتی مائی رو پئی، میں نے کہا اماں تیرے پتر دا افسوس لگیا، فرمایا خبردار افسوس نہ کر، مینوں مبارک دے جڑی نیت کر کے پتر پالیا سی بچہ میری پرورش دا حق۔ آپ نے حجاج نے گل کی تھی، آپ نے فرمایا تو کی سمجھنا ہے کہ تو میرے بیٹے دا بڑا نقصان کر دیتا ہے، تو دس کہ دنیا قیمتی ہے کہ آخرت قیمتی ہے؟ تو یقینی طور تے آخرت قیمتی ہے۔ آپ نے فرمایا تو میرے بیٹے دی دنیا خراب کی تھی تے میرے پتر نے تیری آخرت خراب کر دیتی۔ گل صرف اتنی ہے پیارے ہو کہ مسلمان بیٹیاں انہاں دیاں کنیزاں نے، انہاں دیاں نوکرانیاں نے جنہاں نے اپنے پتر دیکھ کے بھی دین دے تے پہرا دیتا، جنہاں اپنے بچیاں دے ٹکڑے دیکھ کے بھی دین دے تے پہرے دی گل کی تھی، اور صدیاں بعد اسی پھر منظر دیکھے۔ اور یہ سارے واسطے پیغام ہے یار، جن دی شادی نو 6 مہینے نہیں ہوئے، اے ہونے آج کی سمجھ لو کہ 2 مہینے بھی نہیں ہوئے یار، تسی سوچو اس بندے نو میدان وچ نکلن واسطے کوئی پریشانی نہ ہوئے، سانو ہو سکتی؟ جن دی نویں نویں شادی ہوئی ہے پھر کہتا ہے کہ حضور دے نام تے سب کچھ قربان ہے، تے سانو پھر کادی پریشانی؟ تے اے ذہن وچ رکھنا عزتاں انہاں نوں ملدیاں نے جو حضور دے نام تے ہر وقت اپنا سب کچھ قربان کرن نوں تیار رہندے نے، اور ایندے وچ ہی عزت ہے۔ میں نہیں کہہ رہا اقبال کہندے میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے، میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے، شمشیر و سینہ اول طاؤس و رباب آخر۔ زمیندار نے نیت کر لو کہ اپنی زمین دا، اپنی فصل دا پورا پورا عشر دینا انشاءاللہ انشاءاللہ۔ اور اگر تسی بچنا چاہتے ہو کہ پکی فصل دے ہوتے اولے نہ گرن، انہاں اولیاں تو بچنے، تو پھر فصل دے وچوں او حصہ کڈو جو رب کریم نے تواڈے مال دے اندر دوسرے مسلماناں دا رکھیا ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اور اپنے سجے کھبے دائیں بائیں غریب خود لبو، اے نہ ہوئے کہ تواڈے دروازے تے کوئی منگن آئے تو پھر تانوں پتہ لگے کہ جناب اینوں ہی ضرورت ہے۔ حضرت امام حسن علیہ السلام دے دروازے تو ایک بندہ آیا سی، انہیں آکیا کہ حضرت میں تواڈا ہمسایہ ہاں، کوئی 10-12 درہم ادھارے مل جان، میرے بچے بھکھے بیٹھے نے۔ توجہ بھائی، جدوں آپ نے سنے آؤ، آپ اندر گئے، اندر جا کے آپ 12,000 درہم لے آئے ہو، تے 12,000 درہم دی جھولیے چ رکھ کے آپ دی آنکھاں وچوں آنسو، آپ فرماندے نے یارا معاف کری، میں تیرا حق ادا نہیں کر سکیا، مصروفیت وچ بھول گیا ہاں۔ رون لگ پیا، وہ کہندا حضرت جی میں 12 درہم منگے، تسی 1200 نہیں 12,000 درہم دیتے ہو، پھر تسی کہندے ہو میں حق ادا نہیں کیتا، میرا حق کی سی؟ آپ نے فرمایا تیرا حق کی سی، تینوں منگنا نہ پیندا، اے میں تیرے گھر پہنچا دینا، اے تیرے گھر پہنچا دینا۔ یہی پیغام تو سارے واسطے آئے ہو کہ کوئی غریب تے باڑا مسلمان جڑا نظر آئے وہ تواڈے ساڈے دروازے تے منگن دی نوبت نہ آئے، خود جا کے انہیں گھر پہنچاؤ تاکہ اللہ دی برکت آئے، اللہ دے طرف رحمت نازل ہوئے، تے ساری چیزاں دونیاں جدو رسول اللہ دا دین نافذ ہونا قیامت تک رہنا ہے۔ ایک ہی دین ہے جڑا امیراں تے غریباں نو روٹی بھی عزت بھی آبرو ہر چیز دی حفاظت ہونے دروازے تک پہنچاونا رہا، اس دین نے قیامت تک رہنا، پلے تیر تے نور نہیں رہنا۔ ایک کرسیاں ڈول رہی نے، کدی کوئی آوازاں دیا پہیاں نے، اپنے صفحہ دے وچوں جناب اغیار دیا بولیاں جا رہی نے۔ تے میری نصیحت عمران خان، اس تو پہلے کہ تو
کرسی تو معروم ہو جائیں رسول اللہ دے دین نال کشتے وفا کر جاؤ اس طرح دیاں بےہودہ فلماں تے ڈرامے تے بےہودگیاں چلان دی بجائے تو ریاست مدینہ دا نہ لے آؤ تے ریاست مدینہ دا قانون ہے جو مدینے والے جو رسول اللہ دے دین تے پہرا دے گا کیونکہ کوئی کل باقی رہے گا نہ چمن زندہ باد بس رسول اللہ کا دین حسن کیونکہ لطف سجن دم بدم کارے سجن لجن واہ واہ اونجوی سجن واہ واہ